11۔ 2000 روپیہ ملنا جپھے تے، 2000 روپیہ۔ اگے چار جاپھی ایس ویلے۔ اک کبڈی پا کے ایس ویلے ساجد گوندل کبڈی کلب طرفوں ندیم خالق بٹ، موٹا غربی، ضلع جہلم۔ اگے چار جاپھی ایس، استاد نوید آل آف ساؤتھ افریقہ، اوہناں دے چار جاپھی، چار سٹاپر ایس ویلے۔ ٹکر ہوئی صداقت وڑائچ دے نال پاکستان آرمی۔ تگڑا سٹاپ کیتا منڈے نے، جیہڑا تاڑی نہ مارے فیر کنجوسی اے۔ زوردار تاڑیاں، واہ جی واہ۔ صداقت وڑائچ صاحب بہت کبڈی فیر پائے گا ایس ویلے وسیم ملاح، وسیم ملاح، سیداللہ پور دھرتی، ضلع منڈی بہاؤالدین۔ صداقت وڑائچ دے نال ٹکر سی پاکستان آرمی۔ صداقت وڑائچ، تبریز وڑائچ دا ویر ایس ویلے۔ تاڑی، تاڑی یار، تاڑی مار دیو۔ کیا بات ہے۔ صداقت وڑائچ، وسیم ملاح، استاد فضل احمد دا فیصلہ۔ نمبر 30 سیکنڈ سماں، نمبر ہو گیا سی۔ صداقت وڑائچ، تاڑی یار مار دیو۔ اس توں تگڑا میچ تہانوں اسی وکھا نہیں سکدے۔ صداقت بھائی تشریف لیاؤ، دانی وڑائچ بھائی تشریف لیاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بھائی جان، تھوڑا پچھے ہویو۔ خالق بٹ، موٹا غربی، ضلع جہلم۔ شمع وی نیڑا، شمع وی۔ اسی اپنے سارے مہماناں دا شکریہ ادا کراں، بھائی علی ددرا صاحب، بھائی وجاہت ددرا صاحب اور مرزا افتخار بیگ صاحب، بہت شکریہ۔ قاسم ددرا صاحب، بہت شکریہ۔ میرے صاحب، بھائی عامر صاحب، بہت دعا۔ کبڈی فیر پا گیا ایس ویلے علی حیدر پھالیے والا۔ اگے چار جاپھی ایس ویلے۔ 1000 روپیہ ملنا استاد الیاس رونا دی طرفوں، اگر جپھا کرو تے۔ یار تاڑی مارو صداقت وڑائچ واسطے وی، تاڑی، تاڑی، تاڑی۔ آیا وڑائچا، شاباش۔ پاکستان آرمی آف ککا، ضلع گجرات۔ اک تہانوں ہور وی گل دسیے، سچی تے کھری کوڈی اے، کوڈی اے۔ اسی خراج تحسین پیش کراں گے استاد نوید صاحب نوں اور بھائی عادل ددرا نوں، اوہناں اچھا میچ کرا۔ رانا اکمل بھائی تشریف لیاؤ۔ کبڈی فیر پائے گا وسیم ملاح، اسداللہ پور، ضلع منڈی بہاؤالدین۔ پباں دا بہت چھوٹا لیڈر سی وسیم ملاح، وسیم ملاح، اگے راجے کے والا۔ رانا عرفان طرفوں اپنے وعدے دے مطابق ہر وارے تے 500 روپیہ۔ آیا وڑائچ بھائی۔ یار تاڑی مارو صداقت وڑائچ واسطے، تاڑی، تاڑی، تاڑی مار دے، واہ جی واہ۔ اج تگڑے جپھے کر گیا منڈا، تگڑے سٹائل دا مالک اے۔ رانا عرفان صاحب، انتہائی شکریہ، مہربانی۔ اور پانی لے آ اللہ دے۔ بہت شکریہ رانا عرفان صاحب، بہت بہت مہربانی۔ صداقت بھائی، 2000 روپیہ ملنا جپھے تے، 2000 روپیہ۔ بلے بلے کر دتی منڈے نے اج۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو صداقت بھائی واسطے۔ آ جاؤ جی، 2000 روپیہ۔ استاد وسیم ملاح نے اس وقت گجر کبڈی کلب سیکر والی۔ چوہدری صداقت چیئرمین صاحب جناب نوں خوش آمدید آکھنے سن۔ سٹیج اپر جناب نوں ویلکم چوہدری ابرار بجار صاحب، چوہدری علی یو کے۔ دوسری سائیڈ تے دیکھو جی، سامنے انس وڑائچ دی پائی ہوئی ریڈ۔ جلدی سائیں بس کرو جی، انتظامیہ کمیٹی انہاں نوں روکو جی۔ ہن بندیاں نوں ساریاں نوں کلیئر کرو۔ اے بندے ہٹو بھائی، او بندے ہٹو، اے بندے پچھے ہٹاؤ یار۔ زندہ باد جی، زندہ باد۔ گجر کبڈی کلب سیکر والی۔ دوسری سائیڈ تے آپاں دیکھدے نے سنی سائی کبڈی کلب دی ٹیم۔ اے بچے بہہ جاؤ یار۔ ہیلو بچے، او بچے بہہ جاؤ یار، مہربانی۔ اے خان نوں وی بہا چھوڑو یار۔ اے بندے بہہ جاؤ بھائی۔ اے کرسی توں ہٹا یار۔ کرسی ہٹا کے پچھے کر یار۔ واہ جی واہ۔ صداقت بھٹہ ککا، ڈسٹرکٹ گجرات۔ تبریز وڑائچ دا ماشاءاللہ جی چھوٹا شاگرد ہے۔ فل گراؤنڈ تک جان دی کوشش کردا ہے۔ بلے، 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 صداقت بھٹہ، گجر کبڈی کلب سیکر والی دی ٹیم۔ بہت ہی شاندار جاپھی، کنجوسی نہیں کرنی۔ جیہڑا تاڑی نہ ماریسی، کنجوسی نہیں، تاں زوردار تاڑیاں جی۔ آ جا بھئی، آ جا۔ واہ جی واہ، دوسری سائیڈ تے فل جناب دی پائی ہوئی ریڈ۔ اس سمے سنی سائی کبڈی کلب دی ٹیم۔ ارلی کنی تے آپاں دیکھدے سریاب اور دوسری کنی تے صداقت بھٹہ، نال عمیر گجر، تھانیدار نال دیکھو جی جاوید ماشاءاللہ جی جواد وڑائچ۔ دیکھو سماں ہی بتاؤ گا کیہڑے کھلاڑی نوں ٹچ ہوندا ہے۔ فل جناب پوائنٹ حاصل کر گئی جی، بہت ہی شاندار پوائنٹ۔